او محمدی شیراں دے دروازے 24 گھنٹے کھلے رہندے نہیں، رات دے 12 بجے نے ایک مائی صاحبہ نے آن کے زنجیر کھڑکا دیتی، زنجیر نو کھچیا وے اورنگزیب جلدی نال باہر آ گئی، جدوں باہر تشریف لے رہے جی ماں جی حکم ہوئے، مائی کہندی ہے پترا جلدی کر میری عزت ڈاکو لے گئے نی، اگر میری عزت لٹی گئی تے میں سونے نبی نو تیری شکایت لا دینی او عاشق رسول اورنگزیب عالمگیر شکایت تیری لگے گی۔ اورنگزیب آندا ماں ٹھہر جاویں، ٹھہر جاؤ، تلوار چکی ہے ننگی، ننگی کنڈ گھوڑے دی تے بیٹھ گئے نے، آندے نے ماں انہاں دس اشارہ کر دے ڈاکو گئے کہڑے پاسے نے، مینوں اپنے اشارے نال دس۔ مائی صاحبہ نے اشارہ کیتا ہے، اورنگزیب نے گھوڑا تھوڑا دیتا ہے، سر پٹ گھوڑا تھوڑدا پیا وے، تھوڑدیاں جدوں جنگل وچ پہنچیا وے، ادھر ڈاکو مسلمان دی دھی نوں درمیان وچ کھلار کے چارے پاسے کھلوتے نے، عزت لٹن دے مسلمان دی بیٹی آکھدی ہے ٹھہر جاؤ، جنہ چر میں زندہ ہاں میری عزت نو ہاتھ لا سکدے نہیں، میں مراں گی مار کے ہاتھ لا سکدے ہو، میں زندہ عزت نہیں لٹن دیاں گی، بات سمجھنا۔ او آکھدی ہے ٹھہر جاؤ میں بادشاہ نو ایک آواز مار لواں، او آندے نے اس ٹائم ادھی رات ویلے بادشاہ دے گھر ستا ہونا ہی، کون ہے کنے تیری آواز سننی ہے؟ آندی ہے نہیں نہیں ساڈا بادشاہ ہوئے جتے ہوندیاں قریضتاں لٹیچیاں نہیں، اچھی آواز مار دی اورنگزیب یا تے اج مر گیا ویں یا بغیرتا نال رل گیا ویں۔ اینا خرچہ بھی کیتے تے پراوا کم سارا گوا دیتے، اے پاسا نقدم بند ہو گیا میرا ٹھنڈ دی وجہ تا رنگ برنگیاں آوازاں نکل اورنگزیب عالمگیر بادشاہ نو جدو مسلمان دی بیٹی نے آواز ماری اورنگزیب یا مر گیا ویں یا تو بغیرتا نال رل گیا ویں، میرے مولا سونے نے بغیر تار فون دے او مسلمان دی بیٹی دی آواز اورنگزیب دے کان وچ پہنچا دتی ہے۔ اورنگزیب نے آواز سنی، گھوڑے دا رخ اسے پاسے کر لیا وے جدروں آواز آئی ہے، میرے مولا سونے دی قدرت ویکھ، میرا ایمان آکھدا وے رب سونے نے زمین نو حکم دتا ہونا ہے سنگڑ جا، کیونکہ میرے رب نو مومناں دی عزت پیاری بڑی ہوندی آ، رب مسلماناں دی عزت نال بڑا پیار کردی، ہاں رب نو بڑی پیاری عزت ہوندی، رب نو مومن دی عزت بڑی پیاری ہے، بات سمجھنا۔ تاں کر کے میرے سونے نبی خانے کعبے دے کولوں گزرے، فرمایا کعبہ تیری بڑی عزت ہے، بڑی تیری شان ہے، پر میرے مومن دی عزت تیرے نالوں ہی ودی، اے تیرے نالوں وتے، بات سمجھنا یار۔ ہن حضور دا غلام اورنگزیب عالمگیر جا آواز وجیے، اورنگزیب دا گھوڑا پہنچیا وے، ڈاکوا دا ہاتھ والی مسلمان دی عزت تے پہنچیا نہیں، اورنگزیب دی تلوار پہلے پہنچ گئی، جا کے تلوار ماری، ڈاکواں دا مقابلہ کیتا ہے، کچھ مارے گئے کچھ زخمی ہو گئے، زمین تے ڈیگ کے ڈاکواں نو اورنگزیب عالمگیر آندا او مسلمان دی بیٹی نہ اورنگزیب حالے مرے آئی، نہ بغیرتا نال رلے آئی،
میں زندہ ساں تیری عزت بچا لئی اورنگزیب عالمگیر بادشاہ دا چل میری تھی پیچھے آ جا گھوڑے تے سوار کرن لگے ہوں واہ غیرت والے بادشاہ تیری شان تو صدقے جاواں اج جے مولی اج اورنگزیب عالمگیر بادشاہ جاندے تے اج ویندے تے اج مولویاں کول غیرت کوئی نہیں سارے تو پہلے انہاں مولویاں نوں وٹ دینا سی پر بے ایمان لو اسا دنیا دار بادشاہ ساں ساڈی غیرت دا عالم ہوندا سی مسلمان دی بیٹی مگر بیٹھن لگی ہے آندا ٹھہر جا میری دھیے خیال آ گیا عورت جوان ہے جدوں کنڈ دے گھوڑے دے پیچھے پوے گی گھوڑا چلے گا ایندا جسم میرے جسم نال لگ جاوے گا اورنگزیب دی غیرت گوارا نہیں کرتی غیر عورت دا جسم اورنگزیب دے جسم نال لگ جاوے اورنگزیب نے جلدی نال سروٹا اے سر جڑی ہوندی سر دب وغیرہ او پھڑی کٹھی کر کے اپنی کنڈ مگر رکھ لی کن مگر رکھ کے آدھے آ مسلمان دی تھی میرے پیچھے بہ جا ہن جے میرے نال جسم لگے گا اگے سامنے اے نشان آ جائے گا سروٹے دا اے ویکھ یار مسلمان کنے غیرت والے ہوندے سن چلیا اج کدی خیال نہیں آیا سائیں نو کہ پرجائی دے اور نال موٹر سائیکل تے بیٹھ کے جاندی ہوے کدی دی غیرت نے کم نہیں کیتا کہ بی بی میری ہے پوے کسے ہور پیچھے موٹر سائیکل دے پوے تے جسم نال جسم لگ جاوے اے کدی دی غیرت نے کم نہیں کیتا اج غیرتاں دے جنازے چ نکل گئے او کدی چاچے دے پتر نال جوان تھی بیٹھی ہوئے کدی غیرت نے کم نہیں کیتا اللہ یار چاچے دا منڈا ہے اے کیڑی گل ہے کا کچھ بھی نہیں ہوندا ایں دے نال کی ہونا ہے کدی رل کے مہندی بناندیاں پتر دی شادی دے اوتے منڈے تے کڑیاں اکٹھے چاچیاں بابیاں دے نچدے ہون کدی پیو نے غیرت نہیں کیتی او کوئی گل نہیں یار منڈے کڑیاں خوشی خوشی شغل مغل لا لیندے ہوندے نے ایں دے نال کی ہو جانا ہے میں کہ ڈب مرے اے کدی تیرے پیو دادے تے غیر عورت نو غیر مرد نو چاچے دے پتر نو بھی اپنی دھی دا وال نہیں سن وکھاندے اور ٹبرا دے ٹبر پاگل ہو گئے مسلماناں دیاں دھیاں چاٹے کھول کے بازاراں وچ آن کے مہندیاں بنائی کھلوتیاں نہیں ڈھول اگے تھاپیاں مار دیاں نے ڈھول وجاندا ہوئے ڈھولکی مسلمان دی بیٹی پیر مار کے ڈگے تے پیر مارے ادھر فلم بندی ہوئے کی ہے جی مہندی بھی سجدی آکھن کے مہندی تا سجدی نچے منڈے دی بہن مہندی تا سجدی نچے منڈے دی ماں او لکھ لکھ لعنتاں تیرے تے ہون مراسی آندے نے لکھ لکھ مبارکاں تین چاہیے بڑی سونی مہندی بنائی لکھ لکھ مبارکاں ہون ساڈا 500 کڈو میں نہ لکھ لکھ لعنتاں سرکار تین چاہیے مہندی بنائی لکھ لکھ لعنتاں مبارکاں نہیں گل غلط ہوئے تو واپس کر دے بولو دوکھن خیر سبحان اللہ آ سجنا میں تارد کردا پیا سا اورنگزیب جدوں گھر لے کے گیا مسلمان دی بیٹی نو مائی صاحبہ انتظار وچ اورنگزیب آکھدا لو ماں میرے نبی نو شکایت نہیں لئی عرض کر دی نہیں پترا میں تہاڈا انتظار کردی پئی سا اپنی پوچھ لے بیٹی نو ڈاکواں دا ہاتھ پہنچن تو پہلا اورنگزیب دی تلوار پہنچ گئی سی اپنے بیٹی نو پوچھ لے ہاں ماں جی ایویں اورنگزیب نے بڑی مدد فرمائی ایک فرشتہ بن کے ساڈے کول آ گیا سی بار بار سمجھ جدوں مائی صاحبہ نے ویکھیا اورنگزیب دے ہاتھ زخمی نے خون وگدا پیا باواں تے تلواراں وجیاں ہوئیاں سن تلواراں چلیاں سن خون وگدا پیا سی خون وگدا وے مائی صاحبہ دی لیا میرا پتر او میرا پترا لیا میں پٹی بن دیواں اورنگزیب عالمگیر آندے نا ماں پٹی نہ بنی خون وگن دے وگدا رہن دے یہی خون قیامت والے دن کل گواہیاں دے گا اورنگزیب عزت لٹان والا نہیں سی عزت بچان والا سی